حضرت مولانا ہارون یاسر بگوی صاحب سٹیج تے تشریف فرما نے اور میں انہاں دوستاں کے گزارش کرانگا محمد علی مینجر صاحب نعمت صاحب اور اسی طرح ہی جڑے مہمان خصوصی نے سارے سٹیج تے تشریف لائیں بڑی مہربانی ہوئے گی انہاں دی جلدی نال تشریف لائے سٹیج تے جتھے بھی موجود نے باقی حضرات جڑے مولانا ہارون یاسر بگوی صاحب دے نال تشریف لے کے آئے نے وہ بھی سٹیج تے تشریف لائیں ماشاءاللہ ہارون یاسر بگوی صاحب اپنا خطاب بیان کرنے واسطے سٹیج تے تشریف لائیں۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الانبیاء اللہم صلی علی محمد وعلی وبارك وسلم وصل عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم فما آمن لموسیٰ إلا ذریۃ من قومہ نت نت سجوگی نے آنا نہیں تیری گلی میں جناد و جانا نہیں اور تو سا سننا تے اساں سنانا نہیں سادہ سندا جائیں گدا دے دوں لوگو آگے آسائیں مستانا جے دل دکھیا تے حال ویرانا جے پر بول سدے لکمانا جے سون پیڑ پوے فرزانے نو اوتھے کسے دا چلنا چارہ نہیں میاں ملاں باج چھٹکارا نہیں ایتھے پھیرا پھر دوبارہ نہیں دلا سمجھ میرے سمجھانے نو اللہ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ جنہ مجمع نہ ہونی درود پاک دی آواز نہیں آئی سارے درود پاک پڑھو اور سما بنا دیو سونے نبی دا نام سن کے اینا پیار نال درود پاک پڑھو کہ آسمان والا راضی ہو جائے جس ٹائم بھی سونے نبی دا نام سنو
پیار نال درود پاک پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے. جنہ ساتھیاں نے اج دا پروگرام اندے واسطے محنت کی دی، کوشش کی دی، پیسہ خرچ کیتا ہے، وقت دیتا ہے، اللہ سارے دا قبول فرما. آفد کرام صاحب درویش اللہ دا بندہ، دعا کرو اللہ اس نوجوان دی عمر چ برکت فرمائے. اللہ جانتا ہے درویش آدمی اللہ والا ہے، ایسے لوگاں دی قدر کریا کرو، اینا لوگاں دا احترام کریا کرو. اینا دی وجہ کر کے زمین و آسمان کھڑے نے، اللہ والیاں دی وجہ کر کے زمین کھڑی، اللہ والیاں دی وجہ کر کے آسمان کھڑے نے. جدوں اللہ والے ختم ہو گئے ایک منٹ بھی یہ نظام نہیں چل سکتا. اللہ سانو اپنے یاراں دی قدر دی توفیق دے. ساتھی دسن ڈے سی آفد کرام صاحب کہ سردار زبیر صاحب دی تائی جی فوت ہوئے نے، اللہ قبر منور فرما دے. آفد صاحب فرمان ڈے سی میرے بھی پائی، تسی جننے بھی دوست آئے ہو نا، جننے بھی میرے یار آئے ہو، سردار بنیامین صاحب اور میرا یار بھائی شوکت صاحب، اور تسی دور دراز تو سفر کر کے آئے ہو، میں نو ساریاں دے نامہ دا نہیں پتا، لیکن جندے گھر چ بیٹھے ہو نا انہوں تو آڈے گھراں دا بھی پتا ہے، نامہ دا بھی پتا ہے. اللہ تو انہوں ساریاں نو آباد کرے، آمین آکھو. اس مسجد خطیب امام ایتھوں دے نمازی نوجوان محلے دے جننے بھی بزرگ نے، ماواں بہناں نے، اللہ ساریاں دے حال تے رحم فرما دے. تو آمین کیوں نہیں آکھے؟ تو انہوں پتہ نہیں کہ میرا یار آگے، میرا بڑا ہی پیارا ویر شیخ مولانا محی الدین صاحب کنگن پوری انشاءاللہ میرے تو بعد بڑا پیارا خطاب فرمان گی. میں نے بہت ہی شدت دا بخار ہے، میں نہیں سی آنا جاندہ پر تواڈی محبت تے حاضر ہو گئے ہم، وعدہ وفا کرنا آیا. دعا کرو اللہ جننے بھی ایس تیری زمین تے مسلمان بیمار نے شفا عطا فرما دے. آمین. پھر چلا کو نا مینو آفت صاحب فرمان ڈیز اصلاح معاشرہ دے حوالے نال کچھ بیان کرو. اور اصلاح معاشرہ وچ سب تو بڑی اصلاح نا ساڑھے واسطے یہی کہ اسی آج ہی دسن ڈے سی جڑے ساڑھے ایس پینڈ دے ماں جی نو مٹی تھلے دبن کر کے آیا، اے سامنے رکھو تے اصلاح ہی اصلاح ہے. اس تو وڈی اصلاح اور تواڈی کی کریے؟ آپ تو سا ٹویا کڈے ہیں، آپ ہی تو سا قبر جے لادی اتارے ہیں، اور ہزارہ من مٹی تھلے دفن کر کے بھی جنہ نے آج اعلان سنے ہیں حضرات فلاں دی ماں، فلاں دی بہن، فلاں دی تائی جی اینے بجے جنازہ ہے، تے مٹی پا کے بھی جنہ نے شام دے عشاء دی نماز نہیں پڑھی انہاں دا علاج کیا، آپ ہی دسو جل. جنہ جو اتھوں مٹی پا کے مسجد والے آن دے بجائے گھر والے گئے نے، ہوٹلاں دے بہ گئے، ہن انہاں دا علاج کی کریے؟ بس دعائی کرو اللہ ہدایت نصیب فرما. سب تو بڑی نصیحت عبرت میت ہوندی، اللہ جاندا ہے. سن لو دھیان نال، نبی علیہ السلام نے ایک دن سفر تے جا رہے کہو سبحان اللہ.
کو تھوڑی تھوڑی زبان بھی ہلا لو کہ دم کرا بنائے سونے نبی دا نام لیا اچھی کو زبان نبی علیہ السلام نے سفر تے جا رہے راستے جے نبی علیہ السلام یا راستے جے یا گھر وچ آپ آرام فرما رہے سی کھجور دیاں اے پتیاں نال بستر بنیا سی چٹائی بنی سونے نبی لیٹے نا چٹائی میرے سونے نبی دا جسم ریشم نالوں بھی نرم سی کہو سبحان اللہ ریشم نالوں بھی نرم آپ لیٹے نا ایب دے سونے جے موڑے دے نا تال دے او چٹائی دے نشان جا پہ گئے صحابی نے ویکھیا تے تڑپ گیا آندہ زونے اسی زندہ ہوئے تے گر چنگی نہیں سانو حکم دیو اسی توڑے واسطے بہترین عالی شان ایک توڑے واسطے بستر بنانے ہیں آپ فرمان لگے اور میرے یار رائی جو سفر کرن کیا وہ بستر نال جاندے نے رائی جو سفر کرن کیا وہ بستر نال جاندے جی نہیں آپ فرمان لگے بس وہ پانی پونی نال ہوندہ ہے کہ سفر ہے میرے یار ہے دنیا میں ایک سفر ہے تے بستریاں دی لوڑ کوئی نہیں تے ساڑیاں پیٹیاں پریاں پہیاں نے 17 بسترے پہ نے وانسوانے کھانے نے آگاہ کیویاں دے نے آگاہ کوئی بشر اپنی موت سے نہیں سامان 100 برس کا ہے پل کی خبر نہیں ہزارہ من دانا پیا 100 من پر پتہ نہیں لکمہ بھی پانا ہے کہ نہیں پانا اور سن لو دھیان نال جنہ دیاں ساریاں عمراں لنگ گئیاں اے چٹے آگا نے کئی بد نصیب آئے تگرہ مسیدہ بوا لنگ کے نہیں ویکھیا ہونا جس ٹائم جو یہ جے مرن پھر کیڑے مونال مسیحتے آگے اعلان کران دے ہو جنہیں ساری عمر جو مسیحدہ بوا نہیں لنگے ہیں ان کیڑے مونال مسیحدہ پھٹا لی جان دے ہو ان پھٹا میٹھا ہو گیا مسیحدہ ان جی بلاؤ جی من طالب علم جی قرآن پاک پڑھن جی دعا کرن اور سونے آن لکھاں کروڑاں بھی بلا کے دعا کران ککھ بھی اثر نہیں ہونا جب تک اپنے آپ نہ بدلیں گا جے جو ای بخشدہ سباب دے ایک سوالیہ نشان ہے جے جو 4 منڈے بلا کے پڑھائیں بندہ مردہ بخشیندہ ہے پھر نمازہ پڑھن دی لوڑ کیڑی ہے پھر 4-5 لاکھ لا کے حج کرن دی لوڑ کیڑی ہے بس مرے باپ تے 4-5 منڈے بلا کے کھانا کھلاؤ تے ابے ری جنت چے دعا کرو اللہ سانو صحیح معنی چے مسلمان بنا لے اجی آمین آکھو نا قرآن آندہ کلو من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اندہ ترجمہ ساڑھے بابا جی میں کر گئے فرمان دینے موت دے ہتھوں ہر کوئی بازیاں ہارے آم موت دے ہتھوں ہر کوئی بازیاں ہارے آم موت نے شیران تے بگہاڑانو مارے آم اور تمہیں خیال کریم اور دوست پیارے آم کتے مارے نہ چاٹ تیرے تائیں جنہ ساری عمر نہ ایک نماز بھی پہلی صفتوں قضا نہیں کی دینا اللہ دی قسمیں ملک الموت نے ان دے کول بھی آ جانے جنہیں ساری عمر نہ داڑیاں منائیاں
सिगटां पीतियां ना, मसीह दा बुआ नहीं लंघिया ना। इज़राइल ने उनके कोल भी आना ही सोनिया, मलकल मौत ने ते आना ही आना। अज ना ते कल सी, कल ना ते परसों सी, परसों ना ते चौथ सी। ऐ तुसी इत्थे जिन्ने बैठे हो ना, तुहाडे विचों ना कोई बजुर्ग ना कोई जवान ये दस नहीं सकदा ना अज तो 100 साल पहला इस पिंड अंदर कौन कौन रहिंदे सन। अज तो 100 साल पहला इत्थे ना मस्जिद सी ना ही तुहाडियां आबादियां सन। अज तो 100 साल बाद साडा किसे नाम ही नहीं लेना, साडा नामो निशान मिट गया नहीं सोनिया। फिर मान कादा करन आकड़ना कड़ी गल दियां। इज़राइल ने तो बड़े बड़े आकड़ खावां दियां, उन्हें आकड़ा तोड़ दित्तियां ही अल्लाह पाक दी कसम। उन्हें बड़े बड़े सरदार मिट्टी नाल मिट्टी बना दिते ने। इस वास्ते मान ना करया करना, ऐ मौत दा पता कोई नहीं। भज भज के मसीह ते आया कर। मुअज्जिन आखे अल्लाहु अकबर अल्लाहु अकबर। असी अपने मोबाइल ते फिल्मां वेखी जा रहे हैं। इधरों इज़राइल आंदा मार ला जड़ियां मौजां मारनियां। जिस टाइम वक्त आएगा इवें शिकंजा चाड़ांगा मैं, कबर ते जान तो पहला ही तेरियां हड्डियां पीस के रख देंगा ना। इज़राइल आंदा ओए ना आकड़िया करना, अल्लाह पाक दी कसम। इज़राइल ने ते आना ही आना। ओए नौजवान अज इस गल ते चौड़ा होया खले कि मैं जवान मैनू दस क्या तेरे तलवंडी अंदर जवान मरदे ने कि नहीं मरदे। ये समझी ओ कबर च मैं पिया, ये समझी मैं मर गया। ये गल समझ आ गई ते कदी भी बेनमाजी नहीं बनेगा सोने। कदी अल्लाह पाक दियां हद्दां नहीं तोड़ेगा। ओए जवाना ओए हाजियों नमाजियों सुन लो, मसीते आन लगिया ऐ सिगटां पींदा पींदा मसीते आके सुट के मस्जिद च वड़ जांदा। सोना नबी आंदा है ना, मुंह चों बदबू आ रही होए तेरा हमद दा फरिश्ता नहीं आंदा। ओए सोने ओए केड़ा मुंह लैके रब दे सामने खड़ा हो गया। अल्लाह पाक कोलों डर जा, मौत दा पता नहीं। इज़राइल आवे ते तू पढ़ रहा होवे सुभान अल्लाह अल्हम्दुलिल्लाह अल्लाहु अकबर। इज़राइल आई पीछे खड़ा होके वेखन लग पवे, बार बार वेख के इज़राइल मुस्करा पवे। नाल कह देवे ना ओए मोमना या अय्या तो नफ्सुल मुतमइन्ना इरजी इला रब्बिक राज़िया मरज़िया। नाल दुआ भी करया करना और जिदों आखरी आवे सा अल्लाह पढ़िए ला इलाहा। एवें सारे पढ़ लो, बार वाले भी अस्ते वाले भी। चौधरी साहब तुसी भी पढ़ लो, सारे पढ़ लो प्यारे। पढ़ो ला इलाहा, उच्ची पढ़ो, पढ़ो ला इलाहा। कलमा पढ़ो, कलमा पढ़ो ला इलाहा इल्लल्लाह। ओए सजदे पै के रोया कर ते नाले तरला मारिया कर जिदों आखरी आवे साला। ओए पढ़िए ला इलाहा इल्लल्लाह। मेरी लगी तोड़ निभाला। ओए मैनू फकत सहारा तेरा मेरे वीर मुसाफर। ओए मेरे वीर मुसाफर, ओए जवाना मेरे वीर मुसाफर। जाग जरा इस
اس جگ دے کوئی پھیرائیں اس جگ دے کوئی پھیرائیں اسرائیل آنا اللہ زونے آخری ٹائم کلمہ نصیب فرما دی اوے جنہ مسیح دا کدی بوا لنگ کے نہیں ویکھے انہاں نوں سجدے چ کیویں موت آوے گی ہن او جو سجدے دیاں تانگاں رکھن او جو کلمے دیاں تانگاں رکھن تے کتھوں رکھن اوے جنہ اپنی زندگی جناب نو سجدہ نہیں کیتا اوے مرن ویلے اللہ دی قسم کیویں کلمے دیاں امیداں رکھن اوے نمازاں پڑھیا کر دعا کریا کر نماز پڑھ کے مالکا سجدے دی حالت موت آ جائے اوے تلونڈی والیا مینوں اللہ دی غیرت دی قسم اوے مرنا تے حق سچنگ اوے کئی روڈ تے جان دے ڈگ پین اتوں گڈی کار لگ جائیں شکلاں نہیں سیاب دیاں اوے مرنا تے حق سچنگ اوے کئی پانی چے ڈب کے مر جان لاشاں لب دیاں نہیں اوے کئی دنیا تے سڑ جان لاشاں سیاب دیاں نہیں اوے مرنا تے برحاکم او بھی مقدرہ والے جڑے تہجد دی نماز چے فوت ہوندے نے او بھی تے نصیباں والے ہی سونے جنہاں نوں تہجد دی نماز تے موت آندی اور جنہاں نوں نماز دی حالت اوے نماز جے کہہ رہے ہوندے نے سبحان ربی الاعلی اللہ تو بلندیں ادھر ملک الموت آندے جندہ نہ لینڈے ہوندے ہی بلاوا گئے اوے جوانا ڈر جا رب کلو اپنی صلاح کر لے موت دا پتہ نہیں کتے آ جانی نہ اے ویکھ دی حالے بچہ نے جوانوں نے نہ ویکھ دی جوانے حالے تے روجے او میرا رب چاوے تے کچا پھل کٹ لے کچی فصل کٹ لے او چاوے تے جس ٹائم انج کر کے فصل تے روج ہوئے او دوں کٹ لے میرا رب چاوے تے پکا کے کٹ لے میرا رب چاوے پکی فصل بھی ہو جائے کئی موت آکھن تے تائی موت لگے نہ ہوئے ایمان دی حالت موت آ جائے بہت بڑا تحفہ ہے اللہ دی طرف سجدے دی حالت موت آ جائے بہت بڑا تحفہ ہے امام صفی رحمہ اللہ سب کو رحمت اللہ علیہ امام صاحب پہلی صاحب چے نماز پڑھ دینے کسی نے پوچھا اللہ دے بندے کنی کو دیر ہوئی ہوں اے عمل شروع کی دیاں کنہ کو ٹائم لنگے آئی او آندھے 40 سال ہو گئے آج تکرام میں پہلی سب کو بغیر نماز نہیں پڑھی ایک اللہ والے ایک دن بیٹھیاں رو پہ اکھاں چے پانی آ گئے لوگ کہنے لگے اللہ دے بندے کی گلیں دانا امام آمش رحمہ اللہ انہوں آمش کیا جانتے اللہ والے کی گلیں کیوں رونا ہے آندہ رونا تاں پہ آمش اس باتیں کہندے سن روندہ زیادہ رو کے اکھاں دی بنائی کمزور کی تھی بیٹھے پوچھن والیاں پوچھیا گل کیے اے نہ رون دی وجہ کیے آندہ 45 سال ہو گئے 45 سالوں وچ ایک بھی نماز میں آندہ ایک بھی نماز میں تکبیر تو بغیر نہیں پڑھی ایک بھی نماز ایسی نہیں جڑی میں تکبیر اللہ صاف چے کھڑیا ہو کے نہ سنی ہوئے ایک بھی نماز ایسی نہیں روتا پیا ایک نماز میری رہ گئی اور جیسے ٹائم میں چیتا آندہ میں رو پینا پوچھن والے پوچھیا اور 45 سالہ چیک رہ گئی تھے کڑی گل اور رہی کیوں ہے آندہ رہی تاں واسطے آکے میری امی فوت ہو گئی سی میری ماں فوت ہوئی ماں نو دفنا دیا
ماں نو کفن پہنا دیاں دفنا دیاں جنازہ پڑھایا دفنایا مٹی پاندیاں پاندیاں میری عصر دی نماز لیٹ ہوئی ہے مینوں ڈر لگی جاندا جنہیں پڑھی کوئی نہیں وہ بھی جنت دی امیداں لا کے بیٹھے جندی ایک رہی ہے اور رو رو کے اکھاں گوائی بیٹھے کیا انہاں نوں رب دی رحمت نظر نہیں سی آ رہی کیا اللہ دی رحمت تو نا امید نہیں انہاں نوں پتہ ہے نا جو کچھ لبنا ہے رب اگے ڈگیاں ہی لبنا عبداللہ بن عامر رحمہ اللہ بہت بڑے اللہ دے ولی وقت دے امام ساری عمرہ اے ہوئی دعا منگی جتھے بھی گئے دنیا دا سوال نہیں کیتا اللہ کو دنیا نہیں منگی جائیداد نہیں منگی مکان نہیں منگے گڈیاں کاراں نہیں منگیاں بنگلے نہیں منگے ایک کوئی اللہ کو منگے یا اللہ میں کچھ نہیں منگدا ایک میری دعا اراد نہ کری مالکا مینوں جدوں بھی موت دینی ہو نماز دی حالت موت دینی جس ٹائم نمازی ترلا مار دے اللہ آپ دے یاراں دی کنڈ نہیں لگن دے دا سونے اللہ آپ دے یاراں دیاں من لین دے شام دی ٹائم مغرب دی اذان مسجد دی اذان ہوئی اللہ اکبر بیمارے پتر نو کہن لگا میرے تینے کی کرو آج میں نو چک کے مسیح تے لے جاؤ پتر چک کے مسجد چے لگا نہیں اوہ پہلی صاحب چے بٹھایا ہے اللہ والا سجدے جاندہ ہے سجدے ویچ رو پرواز ہو جاندی ہے اندے کلو مانگتے صحیح موت ساڑھے اپنی مرنے نہیں مکدے دنیا دے سیاحتے نہیں مکدے کوئی او کونا ملی بیٹھے اللہ دی قسم تلونڈی والیا کئی ایڈے دنیا دے حریص بیت اللہ چوی جان تے ٹریکٹر زمین نہیں منگی جان دینے اوہ تلونڈی ویچے کنے کو قبران چے نال ٹریکٹر لے کے جان دے ہو اوہ کنے کو لجان دے ہو جڈی مرضی مہنگی کھڑی پائی ہوئے یار پرا کنڈا وجے تے برداشت نہیں کدی کسے پرایان نہیں آنکھیا جان لگیا میرے یار دنال کھڑی تے قبر چے جان دے کدی کسے نہیں آنکھیا پیار بڑا میں نویں دنال محبت بڑی آئینیاں دولتانے میں آگلام نہیں چلو کچھ پیسے میرے برا دنال قبر چے رکھ دے کدی کسے نہیں آنکھیا سونے کدی کسے نہیں آنکھیا یار میرے برانے ہونی کپڑے پائے نما چٹا سوڑ پہنے آؤتے مٹی تے نہ سوڑ کدی کسے نہیں آکھیا ہونی غسل کیتے انہیں ہونی آلے چٹا لٹھے دا سوڑ پہنے تھوڑی دیر تے ٹھہر جاؤں میرے یار تے میرے براتے اے چٹے سوڑ تے کپڑیاں تے مٹی نہ پاؤں اور زونیاں کفن میں مل دائی تے نصیبہ نال انہیں آکھیاں پیر وارث شاہ موتی برو دیتے وارث شاہ نا کرمان وارثاں دا رب بے وارث کر مار دے بڑیاں بڑیاں دولتاں والے اللہ دی قسمیں بڑیاں دولتاں والے میرا رب سبات قادر ہے اور تلونڈی والے یا میرا رب چاہوے تے آخری بار شکلاں بھی نہ پہچانن دے وے جننے جہاز چے گئے سن کوئی ماڑے تے نہیں سن جاداں چے تسی میں کیوں نہیں بے کے صبر کر دے جننے بھی سن بڑے بڑے تاجر تے مالدار لیکن ڈریا کر آخری ٹائم گل کدھر نو جاندی اور ڈریا کر نماز پڑھ کے بھی ڈریا کر سونے قرآن پڑھ کے ڈریا کر اوے جوانا اسلام میں توڑی کی کراؤں اے تسی بیٹھے ہوں میں نو اللہ دی قسم ہے توڑے ویچی ایسے جوان بیٹھے اے توڑے ویچی ضرور ایسے جوان بیٹھے رہیں
مینو اللہ دی قسم بیٹھے ہوئے نے ضرور بیٹھے ہوئے روز داڑھی منانی یاد ہے پر قرآن پڑھنا یاد نہیں جے داڑھی منا دیا ہی ملک الموت آیا تے کی جواب دیں گا ایک پاسے جو داڑھی منائی گئی ایک پاسا جو رہ گیا جے ملک الموت نے آکھیا چل پپو پیغام آگئے اوتھے کی جواب دیں گا اسرائیل آندہ ایک پل بھی مولت نہیں دینی پیر نہیں حلال دینا کہ پیر بھی اگے حلال میں آکڑا کے دیاں تکبر کا دے غرور کا دے مدینہ شہر دی گالا سنان لگا میرے سونے نبی نے اپنے کئی یار دائٹوں ہاتھ پڑے ہاتھ چے ہاتھ پایا میرے سونے نبی نے آئی نال ٹوریا مدینے تو باہر نکل بے او کنیا مقدرہ والا ہوئے گا جندہ ہاتھ میرے سونے نے پڑیا ہوئے گا یار مرنا تے سارے ہیں اوے زونیا اوے کئیاں دے ہاتھ بدماشاں دے ہاتھاں جیان اوے کئیاں دے ہاتھ ایم پی ایم این اے دے ہاتھ جیان او سب بندے دی شان دے کیا کہنے جندہ ہاتھ میرے پاک محمد دے ہاتھ جیان سونے نبی مدینے چوں باہر نگلے ہڈیاں پیاں سن آؤ فرمان لگے او کھو میں تنوں دساں ہڈیاں کندیاں صحابیاں دے میں ہور چکنا ہو گیا سونا نبی پتہ نہیں میں نوں کی دسن لگے آؤ فرمان لگے اوے میرے صحابی سن لے میں نوں اللہ دی قسم آؤ ہڈیاں نے اے مدینے چن میرے تو پہلا ایسے غرور والے تکبر والے لوگ جنہ گھوڑیاں تے بے کے چھالا مار دے سن اللہ نے انہاں گھوڑیاں دیاں ہڈیاں ہی رولا چھڑیاں نے سیابیاں دے میں تے حیران ہو گیا نال ایک کپڑے پہنے ٹاکیاں پہیاں نے پرانیاں جیاں بسیدہ جیاں آؤ فرمان لگیا ویخ اینا کپڑیاں والے ویخ اوہ میرے یار اینا والے ویخ اے او ہڈیاں نے جنہ کھوڑیاں تے بیندے سان مغرور تکبر کرنوالے اللہ نے ہڈیاں رولا دیتیاں اے ٹاکیاں ویخ اینا ٹاکیاں کپڑیاں تے مکھی نہیں سی بہن دیں دی اللہ نے مٹی چے رولا چھڑیاں نے کس گردمان اوے نہیں سونیا ایک دن موک جانے نے ساں اے دامان نکار جندڑی ایتھے بڑے بڑے ہو گئے تباہ اے دامان نکار جندڑی اوے دور پین پرا ہو گئے اوے دور پین پرا ہو گئے اوے کتے بچڑے جدا ہو گئے آئی موت فنا ہو گئے دامان نکار جندڑی اوے خالی کسے نے جراران دے اوے نام اوے نام مٹ گئی جگداران دے اوے سیر چھوک گئے بڑے بڑے سرداران دے اے دامان نکار جندڑی اوے دور پین پرا ہو گئے اوے کتے بچڑے جدا ہو گئے آئی موت فانا ہو گئے اے دامان نکار جندڑی اوے تلونڈی والے نہ کچھ تیرا نہ میرا ایویں چند دن دا بنسیرا وچ قبران دے ڈیرا دامان نکار جندڑی سن لو دیان نال قبر تے جان تو بعد حالے منکر نکی نیان ہے حالے جنت جہنم دا معاملہ بات تھی جرا سونے نبی نے دسے ہیں جرا سب تو زیادہ دکھ تے پریشانی مرن والے نو ہوں دیئے کہ سارے چھڑ جائیں ایتھے باواں جے باواں پان والے وہ بھی مجبور نے
پویں ایک بیٹا ہوے جڈی مرضی جائیداد جنی مرضی ہوے کدی کسے باپ نہیں آکھیا میرے پت نو رہن دے مان کس گل دے آکڑا کس گل دیاں اینا قبراں چوں بھی لنگنا تے آکڑ کے غرور نال تکبر نال اللہ سانو قبراں جا کے رون دی توفیق دے قبراں جا کے نہ رویا کرو بھی اے ٹھکانہ ہے میرا نبی علیہ السلام بڑا قبرستان جو پھیرا مارتا ماں جی فرمان لگیاں ادھی کو رات دا ٹائم ہے تے نبی پاک ادھوں بیمار سن میں سرکار دا بستر ویکھیا تے نظر نہیں آئے میں کہ پتہ نہیں سرکار کدھر باہر نکلے کہہ لگیاں میں پیچھے ایویں نکل پئی دیکھنی نبی پاک بیمار نے پیچھے پتہ کرنی ماں جی فرمان لگیاں جے میں ویکھیا تے سرکار اپنے یاراں دی قبر تے کھو کے روندے پے جنہ تے مٹی پائی سی میرے سونے نبی جڑے یاراں دے مٹی پیندی ویکھی سی میرے نبی اپنی یاراں دیا قبراں تے رو کے اچھی اچھی روندے پہ رب نو مناندے پہ یا اللہ میرے یاراں نو معاف کر دے اسی کدی قبرستان چ گیا ہی نہیں سانو کدی چیتا آیا ہی نہیں سونا نبی جان لگیا دس گیا ہے کہ یاراں نو نہیں بھلی یار پہلے بقیچ میرے سونے دا 10,000 صحابہ اللہ دی قسم دفن مدینے پاک وچ نبی پاک نے او دوالیاں واسطے دعا منگی سانو قبرستان جا کے سوائے سکٹاں دے گل ہی کو نہیں آندی تے گلے شکوے نہ آکڑیا کر جواناں قبر آندی پچھوں اسی آکڑ کے لگ جانے ہم قبر پچھوں آندی ہوئے نہ آکڑ تیرے تو پہلا میں کئی آندیاں آکڑاں توڑ کے مٹی چیرو لا چھڑے آئی اوہ بولو قبر آکڑاں توڑ دیئے کہ نہیں بولتے پہو کہ نہیں مرنا ہوتا قبر پتا کی آندی کہندی قبر غافلائے دنیا گڑی دی گڑی کہندی قبر غافلائے دنیا گڑی دی گڑی ضائع عمر نہ گوامی موت سر تے کھڑی اوے جوانا ایک دن ہووے گی آخیر بن کے آویں گا فقیر ایک دن ہووے گی آخیر بن کے آویں گا فقیر چھڑ کے دنیا دی جاگیر اور جدوں با موت نے پھڑی کہندی قبر غافلا ہوئے دنیا گڑی دی گڑی نالے کو ہور بھی قبر دن اور داڑی منا کے آکڑ کے لنگن دیں اور تینوں میں سمجھاواں میری سخت سزاواں اور ناکڑی میرے تین ناکڑی تینوں میں سمجھاواں میری سخت سزاواں تینوں میں سمجھاواں میری سخت سزاواں میں 70 ہاتھ پیچھوں ہٹ آواں ہڈی روے نظری اور کہندی قبر غافلا ہوئے دنیا گڑی دی گڑی اندی صلاح سب تو وڈی ہے کہ 5 ٹائم دی نماز پڑھیا کرو کو انشاءاللہ پڑھو گے نا سگٹا نہ پیا کرو داڑیاں نہ منائے کرو ایک ہی پتہ ہے کھورے کل اس ٹائم ساڑھے بچوں کندہ اعلان ہو رہا ویدرات جنادہ ٹور گیا چھیتی آج پتہ نہیں کندہ اس ٹائم کندہ اعلان ہونا ہے کاری عبدالرزاق صاحب اتھے جو میری جان پتہ نہیں کندہ اس ٹائم اعلان ہو جانا ہے اس بات تیاری یہی کوئی تو آڑے بچوں میرا پرا اٹھتا ہے کہ میں داڑی آئی تو بد نہیں مناواں گا موت دا کی بات کھڑے ہو میرے ویر انجنی چلو پھر دعا کریے تو آڑے واسطے رب دی خاطر کھڑا بھائی اللہ نے بینا 1 منٹ میرے پیارے بھائی 2-4 میرے یار کھڑے ہو رہو رب دی خاطر سونے نبی دی خاطر موت دا کی پتہ ہے اب ایک جے جوانے کھڑا ہویا نا انشاءاللہ اللہ انہوں کسے چاہی تھوڑ نہیں آمن دے گا
ایک ادھا میرا پرا کھڑا ہور اٹھ بوے نیکی بڑی اجر بڑا ہے آ کئی بابے پچھلے پارے او نہیں جان چھڑ دے ایک قسم خدا دی موچنے پاپ آ کے کھچن گے اسرائیل نے آ کے تون چے مارنی یا اتھے جا چل لگے لگ کی پتہ ہے موت دا کل ایس ٹائم کتھے ہونا ہے جنہوں موت یاد ہے اللہ دی خاطر اٹھے میری خاطر نہیں اٹھو میرا پرا ایک دو میرے پرا کھڑے ہو لو جی دو میرے پرا ہو گئے تین میرے یار ہو گئے لو جی تین ویکھ لو پرا سارے تینے جوان اب ویکھ لو ماشاءاللہ جلسہ کران دا ایک میرا پرا میرے منہ تو رمال اللہ میرے شرادیا اللہ تعالیٰ مدینہ لے جائے اے منہ تو رمال اللہ دے اب ویکھو نا سارے چارے جوان جے انہیں ایک بندہ اٹھ بوے اور پورے 5 کر دی اللہ بڑا راضی ہوئے گا 5 نمازاں نے اٹھ بو میرا بھی ایک میرا پرا جذبے نہ اٹھو جذبے نال کسے نے کسے نوں کہنا نہیں اے ایتھوں گل اٹھے نا ایتھوں تے پھر گل بن چلو جی اے چار میرے پرا کھڑے ہوئے نے اللہ سونے نا چون میرے پراواں نوں مکہ مدینہ تھلے بیٹھ جو شاباش اللہ انہاں میرے چون ویراں نوں مکہ مدینہ وکھا ایک باری اچھی آمین آکھو اللہ انہاں چواں نوں اپنے یار دا شہر وکھا چودھری صاحب اللہ تانوں بھی کھائے مکہ مدینہ اللہ سب نوں وکھاوے میرے یاراں نوں تگڑیاں نوں ماڑیاں نوں اوے جدوں نا اے جوانی جے بندہ اٹھدا ہے نا جوانی چ اللہ جان دے ہوندے نے تاراں لا کے ویکھ ایک اللہ والا راہ تے جا رہا سی ہوندا نا باپ او اللہ والا ایک دن نا او کوٹھی بنا رہا سی کسے نے کرما لیا کڑے کھاتے لاگے ہیں انہیں کہ کراں کی انہیں کہ مسجد بنا اینا پیسہ مسجد چلا اگلا جان بنے انہیں کہ اچھا انہیں اللہ کا کر بنا دے سارا کچھ رب دے کرتے لا دے ایویں بس ہر ویلے اللہ اللہ ہی کردہ سی نماز پڑھدا روزہ رکھیا قرآن پڑھدا سی بس جنہ گزارا انہاں کو بس ہے سی کھان پین زیادہ نہیں کاروبار انہاں کو رکھیا جنہ کو بس گزارا سی ایک دن لگا جاندہ راہ تے نہر دے کنارے کسی نے آکھیا انہیں کہا جایا کی بڑھیا پھرنے چنگا بلا ہو کہ تو ایسے وال ہے انہیں کیوں ہے کی انہیں کہا تو کیڈا تاجر سیں کیڈا سیٹ سیں آ کی بنے انہیں کہا کھو داسنا میں کی بنے ایتھے کھو وہ کھو گیا ان دے کول سی سوئی انہیں کڑی تے سٹی نہر دے وچ اتانو ویکھیا سو اللہ والے اندہ اللہ سونے یاری تیرے نال لائی تے گلاں ہوندیاں پئیاں یاری لائی تیرے نال تے گلاں ہوندیاں پئیاں مینوں سوئی میری چاہی دی مچھلی نگلی نہر وچوں نے سونے دی سوئی ان دے اگے سٹ دی انہیں سونے دی سوئی پڑی انہوں نال دا بندہ سیٹ ویندا آدھا سونے اے تا اگے سارا کوئی تیرے نام تو قربان کیتا ہے ان دی لوڑ نہیں اے تے اگے سب کو تیرے نام تو قربان کیتا مینوں میری سوئی دے آپ آئی سونا مینوں ان دی لوڑ نہیں مینوں تیری لوڑ دوبارہ مچھلی نکلی ان دی سوئی لے کے انہیں اگے سٹ دی کدوں ان دے نال یاریاں لگ جان پھر وہ انج بیلی بندا ان دے نال کدی یاری لا کے ویکھ اوے جدوں صحابے کاف دا بادشاہ نے ویکھیا آگے کھڑے سارے نوجوان انہیں کہا سارے آجوں سب نو صدارتاں وزارتاں دیاں گا بڑے بڑے محل بنا کے دیاں گا انہیں کہا بادشاہ سب کو تینوں مبارک ہوئے رکھ اپنی وزارتاں سنبھال کے سانو رب چاہیے دے سانو اللہ چاہیے دے انہیں گل کیتی عرشاں والے عام ہن کم اگے نکل چکی ہے سانو پھر دوبارہ سلا دیں اسے غار چے سون گئے اللہ دے سونیا میں قیامت تکراں ستے رہن دینا ہے انہاں دیاں یاریاں رب نال ہون تے رب این مانند ہے اللہ سانو بھی اپنی صلاح دی توفیق دے سگٹاں نہ پیا کرو نماز پڑھیا کرو موت دا کی پتہ ہے اللہ سانو اپنی صلاح کرن دی توفیق دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین